تاڑی بھائی وارث چوہدری دے ناں دی۔ دوستو، جیہڑے بندے نوں میں ہن دعوت دے رہیا، بہت ہی سچے تے سگھڑ لکھاری۔ تہاڈی پرزور تاڑیاں چ، جیہڑے کدی کدی انج وی آہدے ہوندے نیں بھئی میں عاطف خان پنجیری دی بکاں نال چنگیر ونڈیساں۔ پرزور تاڑی جناب یاسر عمران عاطف بلوچ صاحب، یاسر عمران عاطف بلوچ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شعراء قبلہ جناب مخدوم رب نواز ہاشمی صاحب، اپنے استاد محترم جناب عبداللطیف شیدائی صاحب، انہاں دے کولوں اجازت لیندے ہوئے اپنی حاضری دا آغاز کرساں۔ شادی خانہ آبادی جناب ارسلان گڈو صاحب، میں اتھے خصوصاً حکم آہی ساڈے ویر جناب عبدالباسط پربانہ صاحب دا۔ نہایت ہی مختصر حاضری۔ یا رب توں عرش عظیم دا مالک، میں محض کنگال آں بخشیں۔ یا رب توں عرش عظیم دا مالک، میں محض کنگال آں بخشیں۔ تابع عاطف پاک محمد دا، ہر ساہ ساہ نال آں بخشیں۔ اور جیندی بانگ بغیر نہ دینہہ ابھرے، حبدار بلال آں بخشیں۔ جیندے بت اچ آ باہو روح پھوکی، آدم دا بال آں بخشیں۔ جیندے بت اچ آ باہو روح پھوکی، آدم دا بال آں بخشیں۔ زندگی دے جھڑ دی دھپ یا چھاں، رت نال سماوݨا ہویا۔ ظہور بھرا، زندگی دے جھڑ دی دھپ یا چھاں، رت نال سماوݨا ہویا۔ اوہدے امر تے پھل پھل لگݨا ہویا، پوے پک تاں کھاوݨا ہویا۔ اور جنہاں آوݨا ہے لازم آوݨا ہے، جنہاں جاوݨا ہے جاوݨا ہویا۔ رکھ عاطف صدق معصومہ تے، متھے خالق لاوݨا ہویا۔ رکھ عاطف صدق معصومہ تے، متھے خالق لاوݨا ہویا۔ جناب ابرار خان بلوچ صاحب، ہک تعارفی شعر صفدر بھرا کہ میری سوچ دے عاطف تاجر دی جائیداد تاں ناصر تائب اے۔ میری سوچ دے عاطف تاجر دی جائیداد تاں ناصر تائب اے۔ چنگے لفظاں نال شاگرداں نوں رکھے یاد تاں ناصر تائب اے۔ باذوق نفیس ادیباں توں لئے داد تاں ناصر تائب اے۔ میرا ادب لطیف دے مکتب وچ استاد تاں ناصر تائب اے۔ میرا ادب لطیف دے مکتب وچ استاد تاں ناصر تائب اے۔ ہک سبق دے طور تے شعر سنا رہیا۔ سجناں دی آمد، عاقب بھائی، سجناں دی آمد وطناں تے سنی ہے، ول سینے آ گئے آں۔ سجناں دی آمد وطناں تے سنی ہے، ول سینے آ گئے آں۔ خودداری بھاویں ٹاک چا لائے، پھٹ سیندیاں سیندیاں آ گئے آں۔ اور مینہ لہہ پیا عاطف اکھیاں چوں، جھم نال جھمیندیاں آ گئے آں۔ اساں چھیکڑی زیارت کرنی آ، تائیں جیندیاں جیندیاں آ گئے آں۔ تابعدار بھائی، نمبردار گروپ دی نظر۔ سجناں دی آمد وطناں تے سنی ہے، ول سینے آ گئے آں۔ خودداری بھاویں ٹاک چا لائے، پھٹ سیندیاں سیندیاں آ گئے آں۔ اور مینہ لہہ پیا عاطف اکھیاں چوں، جھم نال جھمیندیاں آ گئے آں۔ اساں چھیکڑی زیارت کرنی ہا، تائیں جیندیاں جیندیاں آ گئے آں۔ ہک ہور شعر۔ مویاں لیکھے ہویا میں وطنا تیتھوں عاطف جیندیاں پھٹ کے۔ میرے صبر دا شہر ویران کریسی اکھیاں دا جہلم ترٹ کے۔ بختاں دا سر تے تاج ہنڈھا، میرے بھرم دا سونا کٹ کے۔ اداں سجن لتاڑے ڈھہ جاواں، تیری سنگت توں جتھا کٹ کے۔ اداں سجن لتاڑے ڈھہ جاواں، جتھا کٹ کے، کسے نال ونجا نہیں جگ دے وچ، بھلے کیتے کم آ ویندن۔ ساری زندگی سفر محبتاں دے، رلے کیتے کم آ ویندن۔ دل عاطف کہیں دیاں یاداں وچ، جھلے کیتے کم آ ویندن۔ سر دے کے ایرے سنگتاں دے، کھلے کیتے کم آ ویندن۔ جناب رحمت اللہ مسافر صاحب، حاکم دے کولوں حق منگیا ہے، محکوم دا ساتھ نہیں چھڈیا۔ سائیں، حاکم دے کولوں حق منگیا ہے، محکوم دا ساتھ نہیں چھڈیا۔ ظالم نوں جھکن گناہ جاتا ہے، مظلوم دا ساتھ نہیں چھڈیا۔ جیڈا آیا تارا گردش وچ، مقسوم دا ساتھ نہیں چھڈیا۔ کدی یاد اچ عاطف کربل دے، مخدوم دا ساتھ نہیں چھڈیا۔ کدی یاد اچ عاطف کربل دے، مخدوم دا ساتھ نہیں چھڈیا۔ جناب علی رضا نازش صاحب، نپ قلم دوات جے لکھ سکنا ایں، غیور دا دکھدا ہاں لکھ۔ نپ قلم دوات جے لکھ سکنا ایں، غیور دا دکھدا ہاں لکھ۔ تن ورتی فاقیاں نال ہووے، دکھ بشر غریب دا تاں لکھ۔ اور کیویں داج بناون جائیاں دے، مجبور پیو تے ماں لکھ۔ ہک آس تے کئی دن زندگی دی، سروں عاطف ڈھلدی چھاں لکھ۔ ہک آس تے کئی دن زندگی دی، سروں عاطف ڈھلدی چھاں لکھ۔ آخری شعر، جیویں خالق نوں مخلوق دے وچ کوئی بشر قارون پسند نہیں، جیویں خالق نوں مخلوق دے وچ کوئی بشر قارون پسند نہیں، انجے وانگوں لج دی دھرتی تے اوندا ہولا خون پسند نہیں۔ اور جیہڑا جان کے مرض ودھا چھوڑے، او افلاطون پسند نہیں۔ مینوں دیس اچ عاطف جنگلاں دا بگیاڑ قانون پسند نہیں۔ بس۔ بڑے پیڑیاں نوں فریاد جناب دی میں آں۔ اکا بھل نہیں، دھاڑے پیڑیاں نوں فریاد جناب دی میں آں۔ جئیں اوکھے وقت اچ کیتی اے امداد جناب دی میں آں۔ اور جیہڑی ہئی پہچان زمانے تے، کر یاد جناب دی میں آں۔ من عاطف ساندل بار دے وچ، بنیاد جناب دی میں۔